بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ حافظ صاحب دی آمد تو قبل میں تو انہوں تھوڑا جہا بیدار کرنا چاہنا تے نعرے دا پورا جواب دیا جے نعرہ تکبیر، نعرے دا صحیح جواب دیو، نہیں تے میں بھی تجھے طریقے نال تواڈے کو نعرہ مہروا لینا ہے۔ نعرہ تکبیر، ماشاءاللہ ماشاءاللہ، اللہ تو انہوں سارے انہوں سلامت رکھے، اللہ تو انہوں سارے انہوں صحت تندرستی والی زندگی عطا فرمائے۔ نعرہ تکبیر، شان مصطفیٰ، شان صحابہ، عظمت قرآن، عظمت علماء اہل حدیث، حضرت مولانا قاری القرآن، واضح خوش الحال، محترم المقام، خطیب پاکستان، محترم جناب حضرت مولانا حافظ ارشد محمدی صاحب حافظہ اللہ تعالی، انہوں نے خدمت اندر گزارش کرانگا کہ اپنے مخصوص انداز دینار منو اور تساں احباب نو قرآن و حدیث دی روشنی اندر اللہ رب العالمین دا قرآن سنان اور حقوق والدین دے عظیم موضوع تے میرے اور تواڈے دلاں نوں قرآن و حدیث دی روشنی دے نال منور فرمان۔ حضرت مولانا حافظ ارشد محمدی صاحب حافظہ اللہ تعالی۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ الحمدللہ الذی لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا۔ اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه۔ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، بسم اللہ الرحمن الرحیم۔ وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا
ہر قسم دی حمد و ثنا اللہ احکم الحاکمین دی ذات گرامی تے انگنت لا تعداد بے شمار درود و سلام جناب امام الانبیاء امام المرسلین خاتم النبیین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے بیٹھ جاؤ بھئی بچیو بیٹھ جاؤ کدھر اٹھ پہ تو ہاں جا کے ملبہ چکنا ہے بیٹھ جاؤ شاباش حضرات آج 26ویں سالانہ رحمت دو عالم کانفرنس صلی اللہ علیہ وسلم جو بڑے ذوق اور شوق نال اہتمام کی گئی ہے دعا کرو اللہ اس کانفرنس کا انتظام کرنے والے اہتمام کرنے والے اور مل کے ساتھ دینے والے اللہ سب واسطے جو آئے نے سنن واسطے بھی یا کوئی آمدہ ارادہ رکھ دے سن لیکن کسے مجبوری تو نہ آ سکے اللہ سارے واسطے میرے سمیت ہدایت کا سبب بنا کے ذریعہ نجات بنا دے آمین میرے ذمہ عظمت والدین حقوق الوالدین دے متعلق کو ناکھیا تسا گفتگو کرنی ہے دعا کرو اللہ میں نو قرآن و حدیث اندرو حق تے سچ بیان کرنے دی توفیق عطا فرمائے انشاءاللہ کچھ زیادہ لمبا چھوڑا میرا کوئی بیان نہیں بالکل مختصر انشاءاللہ میرے بعد شیر ربانی جانشین یزدانی حق و صداقت کی نشانی اور خطیب پاکستان استاد الخطباء ساڑھے مرشد مربی حضرت مولانا قاری محمد حنیف صاحب ربانی حافظہ اللہ تعالی مفصل خطاب فرمان گے غور کرنا توجہ فرمانا میرے جمع جو عنوان لگایا گیا ہے اور دی سب تو بڑی حقیقت ایوے کہ حضرت آدم علیہ السلام تو لے کے آج دنیا تک آمینہ دے لال علیہ السلام دے آن تک شریعتاں بدل دیاں رہیاں معاملات بدل دے رہے قانون بدل دے رہے لیکن جیرا قانون رب نے ماں باپ واسطے بنایا ہر نبی واسطے اوہ قانون ہے ہر نبی نے اس قانون تے پیرا دیتا او باپ ایمان والا ہوئے یا ایمان والا نہ ہوئے اس سے باوجود انبیاء نے ماں باپ کا احترام کر کے بلکہ آخر تک آمینہ دے لال علیہ السلام دی شریعت کے اندر بھی ماں باپ دے ادب و احترام دے اندر اللہ نے قرآن اتار کے قیامت تک دے آن والے انسانوں نے اس بات تو آگاہ کیتا کہ ایمان والے ہو انبیاء اپنے ماں باپ کا احترام کر دے رہے سارے کر دے رہے تے اج امت محمدیہ بھی اپنے ماں باپ کا احترام کرے گی تے انشاءاللہ ضرور کرے گی غور کرنا توجہ فرمانا اللہ ذوالجلال والاکرام نے قرآن اندر اعلان فرمایا ہے اور میرا دل کردا ہے اج میں زیادہ تو زیادہ تو انہوں قرآن پڑھ کے سناواں سنن واسطے تیار ہونا انشاءاللہ ایک مرتبہ کہو سبحان اللہ قرآن دی آیت سن کے سبحان اللہ محبت نہ کہہ دیا جے اور میرے پیغمبر دا نام آئے محبت دے نال درود پڑھے آجے ذرا غور کرنا توجہ فرمانا اللہ ذوالجلال والاکرام نے پاک پیغمبر علیہ السلام
قرآن اتار کے ماں باپ کی عظمت بیان فرمائے اور کتنی ضروری ہے ماں باپ کا احترام کتنا ضروری ہے. آؤ غور فرمان دے جانا. اللہ ذوالجلال فرمان دے نے اے میرے پاک محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان فرما دے اور فرمایا وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَبِذِي الْقُرْبَى وَالْيَتَامَى وَالْمَسَاكِينِ وَالْجَارِ ذِي الْقُرْبَى وَالْجَارِ الْجُنُبِ وَالصَّاحِبِ بِالْجَنبِ وَابْنِ السَّبِيلِ وَمَا مَلَكَتْ أَيْمَانُكُمْ إِنَّ اللَّهَ لَا يُحِبُّ مَنْ كَانَ مُخْتَالًا فَخُورًا. ترجمہ سن لو. اللہ فرمان دے نے وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا. اللہ دیاں عبادتاں کرنیاں نے میں رب دے سامنے ہمیشہ جھکنا ہے میں رب دے سامنے ہمیشہ رکوع تے سجود کرنے نے وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا تے کدی بھی میرے نال کسے نو شریک نہیں بنانا. وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا تے فرمایا سونیا جی میں میرے نال کسے نو شریک بنا دے او مینوں گوارا نہیں. اینج ماں باپ دے نال اگر اچھا سلوک نہ کرو گے اے بھی میں رب نو وارا نہیں. اور اس آیت کے اندر رب نے احسان کرن دا جگہ جگہ تذکرہ فرمایا اور اس آیت کے اندر ہی رب العالمین نے رشتہ داراں نال احسان کرن دا تذکرہ کیتا دوستاں نال احسان کرن دا تذکرہ کیتا اور رب العالمین نے ہمسایہ نال پیار دا حکم دیتا ہوئے رب العالمین نے مسافرہ دے نال پیار دا حکم دیتا. لیکن قربان جاواں اور سارے رشتے اپنی جگہ نے سارے رشتیاں دا مقام اپنی جگہ وے لیکن رب نے توحید دے نال ماں باپ دی عظمت نو جوڑ کے قیامت تک دے آن والے انساناں نو آگاہ فرما دیتا کہ جس طرح مینوں اپنی توحید کے اندر کوئی شریک وارا نہیں اینڈ نا فرمان ماں باپ دا بھی مینوں وارا کوئی وارا نہیں ہے. آئیے غور فرمانا اللہ دے قرآن دے ایک اور مقام اسمار فرما لو اور ماں باپ دی نافرمانی کرنے والوں اور ماں باپ دا بدتمیزی نہ پیش آنے والوں آؤ اللہ دا قرآن دے ایک اور مقام اسمار فرما لو. اللہ ذوالجلال فرمان دے نے فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا واغفر لهما جناح الذل من الرحمة وقل رب ارحمهما كما ربياني صغيرا. اللہ ذوالجلال فرماندے نے میں رب نے فیصلے کر دیتے نے میں رب نے مہراں لگا دیتی نے میں رب نے قانون بنا دیتا ہے. وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا
تعبدو الا ایاہو کہ میرے نال کسے نو شریک نہیں بنانا، میرے تو علاوہ کسے دیاں عبادتاں نہیں کرنیاں، میرے تو علاوہ کسے نو رکوع سجدے نہیں کرنے، میرے تو علاوہ کسے نو داتا نہیں مننا، میرے تو علاوہ کسے نو گن بخش نہیں منگنا، میرے تو علاوہ کسے اور کو اولادہ نہیں منگنیاں، وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا تے اپنے ماں باپ دے نال اچھا سلوک کرنا، ماں باپ دے نال پیار تے محبت نال پیش ہونا، اور اگلیاں لینا دے ایت دے اگلے حصے تے غور فرمانا، اِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا، اے ماں باپ دے اندروں کوئی ماں یا کوئی باپ، کسے دی ماں یا کسے دا باپ، یہاں اے دونوں ہی بڑھاپے دے اندر پہنچ جان، عمر وڈیری ہو جائے، اور یارو آندے نے نا بڑھے تے بچے ایکو جی ہویا کر دینے، اگر عمر وڈیری ہو جائے، عمر وڈیری ہون دی وجہ تو اگر کس وقت تینو غصے ہو لین، کس وقت تینو برا بلا کہہ دین، فرمایا فَلَا تَقُلْ لَهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا، اور یارا غصہ نہ کری، انہاں دا غصہ نہ کرے اگر یار ماں باپ تے بڑی ایک نعمت اللہ دے، اے انہاں پوچھ کے ویکھنا جنہاں دے اس دنیا تو چلے گئے ہون، آپ پوچھ کے ویکھو انہاں دے کولو جنہاں کول اے مٹھی میوے کوئی نہیں، فرمایا جنہاں کول ہے نے ماں یا باپ دنیا کے اندر موجود ہے، انہاں دیاں قدراں کر لو، انہاں نال پیار کر لو، انہاں دے نال محبتاں کر لو، بلکہ میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا ہے جیڑا بندہ اپنے ماں باپ دے نال اچھا سلوک کردا ہے، انہاں دے نال کردا ہے، انہاں دے نال پیار کردا ہے، اگر وہ چڑک بھی دین اگوں مسکرا کے وکھا دیندا ہے، تے میرے آقا فرماندے نے ایسا بندہ اللہ او دے رزق کچھ بھی اضافہ کر دینے، اللہ دی عمر دے اندر بھی اضافہ کر دینے، اور ایک اور حدیث اسمال فرما لو، میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا، آقا فرماندے نے جیڑا دنیا دے اندر باپ ناراض ہوئے آسمان تے رب ناراض ہوندا ہے، اور دنیا دے اندر باپ راضی کر لے آسمان تے رب راضی ہو جائے گا، اور غور کرے آج باپ کتنی وڈی نعمت ہے، اور جتنے انبیاء آئے نے ہر نبی نے اپنے باپ نال محبت کیتی ہے، اور باپ چاہے اسلام قبول کرے یا نہ کرے، باپ چاہے بیٹے دی بات منے اور نبی دی بات منے یا نہ منے، اس کے باوجود اپنے باپ نال پیغمبران نے محبت کر کے امتاں نو اس بات دی دعوت دیتی ہے، اور لوگوں وہ باپ جہو جیا بھی ہوئے محبت کرنی ہے، پیار کرنا ہے، اور آؤ جناب حضرت ابراہیم علیہ السلام نے اور میرے رب دے بڑے برگزیدہ پیغمبر نے انہاں دا باپ اپنے ہتھی بت کردا ہوندا سی، اپنے ہتھی بت تیار کرنے، تے حضرت ابراہیم علیہ السلام فرمانا، اے حضرت ابراہیم علیہ السلام آندے سن اذ قال لأبی یا ابت لما تعبد ما لا يسمع ولا يبصر ولا يغني عنك شيئا یا ابت انی قد جاءنی من العلم ما لم یأتک فاتبعنی اهدک صراطا سویا یا ابت لا تعبد الشیطان ان الشیطان کان للرحمن عصیا یا ابتی
ہائے ابراہیم اپنے باپ نو کہہ رہے نے او یار نبی نے خلیل اول نے میرے رب دے خلیل نے آندے نے یا ابتی انی اخافو ان یمسک عذاب من الرحمن فتکون للشیطان ولیا آندے نے ابا جی کیوں اینا بتاں دی پوجا کر دے ہو ابا جی کے نہ سن سکتے نے نہ ویکھ سکتے نے نہ ایک کسی دا کوئی نفع دے نقصان دے مالک نے ابا جی چھڑ دے ہو اینا دا کھیڑا چھڑ دے ہو نا باجی میں نو خوف ہوندہ ہے کترے اینا دی وجہ تو رب دا عذاب نہ توڑے تے آ جائے یارو ابراہیم علیہ السلام اللہ دے بڑے محبوب پیغمبر نے لیکن جدو باپ نافرمانیاں تے نافرمانی کردہ رہا حضرت ابراہیم اپنے باپ نو درس دے رہے نے تے باپ کو آندہ کالا اراغبن انت عن آلہتی یا ابراہیم لئن لم اشتاقت الى ارجمنک وحجرنی ملیا اور میرے مشکل کو شاوانو پورا بھلا کہندہ رہنا اور نا اے میرے مشکل کو شان ہے انہوں کچھ نہ کہیں اے ہی میری بات سن دے نے میرے نفع نقصان دے مالک بھی اے نے اور ابراہیم باز آ جاؤ ورنہ میں تینوں کرو کر دیاں گا تینوں میں تکا دے دیاں گا تینوں میں کون رکھن واسطے نہیں رکھاں گا حضرت ابراہیم علیہ السلام تے باپ نے ہر جگہ تے نافرمانیاں کر دے رہے میرے پیغمبر حضرت ابراہیم علیہ السلام دی سنت کا انکار کیتا رب دی توحید کا انکار کیتا لیکن اس کے باوجود حضرت ابراہیم علیہ السلام دے اپنے باپ نال پیار لگن محبت کی ہے اور قرآن اس بات دیا گواہیاں دے رہے ہیں حضرت ابراہیم علیہ السلام فرمان دے نے ابا جی نہیں باز ہونا تے ٹھیک ہے کوئی گل نہیں ہوندے باز تے نہ آؤ لیکن گل سن لو قال سلام علیک سأستغفر لك ربی انہو کان بی حفیظ اے میرے ابا جان اگر تسا نہیں باز ہونا تے نہ آؤ میں اپنے رب دے کولوں تواڈے واسطے استغفار منگنا وا میں اپنے رب دے کولوں تواڈے واسطے توبہ دے سوال کرنا وا کہ اللہ میرے باپ نو کتے عذاب نہ آ کے لے جائے یارو قرآن پڑھ کے ویکھو انبیاء دا اپنے ماں باپ نہ پیار کیسا ہے قرآن پڑھ کے ویکھو نا انبیاء نے اپنے ماں باپ دے نال کیویں محبتاں کیتیاں نے انبیاء نے اگر انہاں دی مخالفت بھی کیتی ہے اگر انہاں دی مخالفت بھی ہوئی ہے اس دے باوجود نبیاں نے اپنے باپ واسطے کدی بھی برے الفاظ نہیں بولے یار اس واسطے میں آج سمجھانا چاہنا وا جدوں نبی اپنے باپ دا احترام کر دے رہے نے نبی اپنے باپ دا احترام کر دے رہے نے آج تو میں احترام کیوں نہیں کر سکتے آج تو میں پیار کیوں نہیں کر سکتے میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا غور کرنا میرے آقا فرمان دینے ایک دن رات خواب آئیے خواب دے اندر میں جنت دیا سیران کی دیا نے توجہ میرے بعد رکھنا خواب دے اندر میں جنت دیا سیران بیان کرنا ہائے میں قربان جاؤں فرمان دینے میں جنت دیا سیران پہ کرنا خواب اندر میں بیٹھے ہیں ایک صحابی رسول قرآن دیا تلاوتاں پہ کرتا ہے ماشاءاللہ شیر اہل حدیث اور خطیب پاکستان حضرت مولانا قاری محمد حنیف ربانی صاحب تشریف لائیں انشاءاللہ میں بالکل مختصر انشاءاللہ اپنے استاد محترم دی موجودگی اندر تھوڑا سبق سناواں گا
اور انشاءاللہ اس تو بعد حضرت صاحب دا خصوصی خطاب ہوئے گا. شیر ربانی جانشین حق یزدانی حق و صداقت کی نشانی حضرت مولانا قاری محمد حنیف ربانی صاحب الحمدللہ تشریف لائے نے. غور کرو, توجہ فرمانا, تو بالکل ذرا میرے وقت توجہ کر دے جانا. مختصر انشاءاللہ بیان ہوئے. استاد محترم آئے نا قاری احمد بھٹا صاحب, ماشاءاللہ میرے سارے محترم قاری محمد احمد بھٹا صاحب تشریف لائے نے. اللہ انہاں بھی آنا قبول فرمائے. غور کریا جے, میرے آقا فرماندے نے میں خواب اندر نہ ویکھیا جنت میں میں قرآن پڑھن دی آواز آئی تے جدو اٹھے نا آقا فرماندے نے صحابہ بیٹھے نے, میرے آقا فرماندے نے ہاں او یار میں خواب دے اندر جنت ویکھیا. جنت دے اندر حضرت نعمان بن حارثہ رضی اللہ تعالی عنہ قرآن پڑھتے سن. انہاں دے قرآن پڑھن دی آوازاں میں سنیا, انہاں دا قرآن میں سنیا ہے. تے میرے آقا فرماندے نے او یارو قرآن پڑھن دی آواز جنت دے اندر میں سنی ہے. یار جنت اندر آواز کیوں نہ آوے؟ اے ساریاں برکتاں اے دے اپنے ماں باپ دیاں خدمتاں دی وجہ تو نے, اپنے ماں باپ دیاں خدمتاں کر دے رہے نے, جدی وجہ تو آج انیاں عظمتاں تے شاناں ملیاں کہ جنت دے اندر آمینہ دلال علیہ السلام نے قرآن سن لے آوے. حضرات توجہ فرمانا, اسی طرح پاک پیغمبر علیہ السلام دے کو لے آن والا آیا آکے عرض کر دینے محبوب پیارے ہو میں نو اے دے دسنا کہ ماں باپ کی نے میرے واسطے ماں باپ دا کی مقام ہے. تے میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا فرمان دینے ہوا ان ابی امامتا قالا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ما حق الوالدین علی ولدہما. فرمان دینے محبوب پیارے ہو ساڑھے کو اولاد تے ماں باپ دا کی حق ہوندا ہے, ایک اولاد تے ماں باپ دا کی حق رہنا چاہیے ہے. تے میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا فرمان دینے قالا وما جنتو کا وانارو کا. اے ابو امامہ ماں باپ تیرے واسطے جنت بھی نے تیرے واسطے جہنم بھی نے. کی مانا اگر ماں باپ دیاں خدمتاں کر داریا تے تینوں اللہ جنت عطا کریں گے. اگر ماں باپ دیاں نافرمانیاں کرتا رہا, اگر ماں باپ دے سامنے سینہ تان کے کھڑا رہا, یاد رکھیں پھر اللہ تینوں جہنم عطا کر دیں گے. آئیے غور فرمانا, آخری بات ذرا توجہ کر دے جانا. میرے پاک پیغمبر علیہ السلام اور ماں باپ دا احترام کریا کرو, ماں باپ نال پیار تے محبت کریا کرو. اور تو انہوں کی علم ہوئے کہ ماں باپ کتنی بڑی عظمت ہے, کتنی بڑی نعمت ہے رب دے, اور ماں باپ دا احترام کریا کرو. ورنہ میرے پاک پیغمبر علیہ السلام ایک دن منبر تے چڑھ دیا, پہلی سیڑھی تے چڑھے, آپ فرماندے نے آمین. دوسری سیڑھی تے چڑھے فرمایا آمین. میرے آقا تیسری سیڑھی تے چڑھے فرمایا آمین. تے صحابہ بڑے رہاں تے بڑے پریشان ہوئے کہ آج تک دے کدی یہ منظر پیش نہیں آیا. آج آمینہ دلال علیہ السلام سیڑھی تے چڑھ دے گئے نے, پہلی تے بھی آمین, دوسری تے بھی آمین, تیسری تے بھی آمین. تے آقا فرماندے نے اے میرے پیارے صحابہ اور توانو پتہ ہے میں آمین کیوں آکھے ہم. فرماندے نے نہیں اللہ دے نبی جی ساڑھے تے علم دے اندر نہیں, آج تو پہلے تے کدی توانو اینج نہیں سی سنیا, اینج تو سا آمین نہیں آکھیا. تے میرے آقا فرماندے نے میرے صحابیو میں جدو پہلی سیڑھی تے قدم رکھے آوے آسمان تو جبریل میرے کول آگے نے. تے جناب جبرائیل امین فرماندے نے اللہ دے نبی جی جیڑے بندے دی زندگی دی اندر رمضان دا مہینہ آ جائے
جڑے بندے دی زندگی دے اندر رمضان دے روزے آ جان اور اے رمضان دے روزیاں دے اندر رمضان المبارک دے مہینے دے اندر اپنے رب نو نہ منا سکے اے روزے نہ رکھے ایسا بد نصیب بندہ او دے تے اللہ دی بھی لعنت او دے تے فرشتیاں دی بھی لعنت اللہ دے نبی دی او دے تے تواڈی بھی لعنت آقا فرماندے نے آمین میں اگوں آکھیا آمین ہاں ہاں واقعتاً او بندہ لعنت دا مستحق جیڑا بندہ رمضان دے اندر بھی رب نو نہ منا سکے جیڑا بندہ رمضان دے اندر بھی روزے نہ رکھ سکے میرے آقا فرماندے نے جدو میں دوسری سیڑھی تے قدم رکھے آپ فرماندے نے جبرائیل امین آگے فرماندے نے سونے محبوبہ جیڑا تواڈا نام سن کے تواڈے تے درود نہیں نہ پڑھدا تواڈا نام سن کے درود نہیں پڑھدا او دے تے اللہ دی بھی لعنت او دے تے فرشتیاں دی بھی لعنت او دے تے تواڈی بھی لعنت آقا فرماندے نے میں آمین آکھیا واقعتاً او لعنت دا مستحق کہ جدی زندگی دے اندر آمینہ دے لال دا نام لے آ جائے اور اے بندہ نام سن کے درود نہ پڑھے میرے محبوب تے پیار درود نہ پڑھے واقعتاً لعنت دا مستحق تے میرے آقا فرماندے نے میرے صحابہ جدو تیسری سیڑھی تے میں قدم رکھیا اس وقت جناب جبرائیل امین پھر آگے فرماندے نے محبوب پیارے ہو جیڑا بندہ او بد نصیب بندہ جیدی زندگی دے اندر اللہ نے ماں باپ جیسی نعمت دیتی ہوئے ماں ہوئے یا باپ ہوئے جیدی زندگی دے اندر ماں باپ موجود ہون اور اپنے ماں باپ دی فرما برداری نہ کرے اپنے ماں باپ نو ناراض کر بیٹھے اپنے ماں باپ دی فرمانیاں کرے میرے آقا فرماندے نے جبریل آندے نے سونے او دے تے اللہ دی بھی لعنت او دے تے فرشتیاں دی بھی لعنت او دے تے رسول دی بھی لعنت میرے آقا فرماندے نے ہاں ہاں جیڑا اپنے ماں باپ دا نافرمان ہے اپنے ماں باپ نو راضی نہیں نہ کر سکے واقعتاً او لعنت دا مستحق بندہ وے او دے تے لعنت اللہ دی بھی ہے رسول دی بھی لعنت فرشتیاں دی بھی لعنت جیڑا اپنے ماں باپ دا احترام نہیں کردا اور ایسے واسطے اللہ نے قرآن دے اندر اعلان فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا وَاخْفِضْ لَهُمَا جَنَاحَ الذُّلِّ مِنَ الرَّحْمَةِ وَقُل رَّبِّ ارْحَمْهُمَا دعا کریا کرو اور ایت مکمل ہو جائے بلند آواز نہ آمین کہہ دیا جے پھر میرا سلام ہے آمین کہا جے جنہ دے ماں پہ زندہ نے اللہ اونا تے بھی رحم فرمائے اور جنہ دے ماں پہ دنیا تو چلے گئے نے اللہ کروٹ کروٹ جنت دا داخلہ عطا فرمائے غور کرنا آمین بول دیا جے وَقُلْ رَبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا اللہ جنہ دے ماں پہ زندہ نے انہاں نو اپنے ماں باپ دی قدر کرن دی توفیق عطا فرمائے اور اپنے ماں باپ دے نال حسن سلوک نال پیش آن دی توفیق عطا فرمائے اور جنہ دے ماں پہ فوت ہو گئے نے
اللہ اونا دیا اولاداں نو اونا واسطے صدقہ جاریہ بنا دے۔ اللہ کو دعا ہے اللہ رب العالمین سانو قرآن و حدیث کے مطابق اپنے ماں باپ کا احترام اور انہاں دی محبت انہاں محبت کرن دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔